میرا دل کردا میں تانوں فرید دے بیڑے دی ایک گل ہی سنا جاواں. علی پور سیداں دا تاجدار، چورا شریف دا خلیفہ حضرت حافظ پیر سید جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ، آپ دے وصال نو 3 دن گزرے. آپ دے بیٹے پیر سید حیدر حسین شاہ صاحب فرماندے نے کہ میں قبر انور تے رہندا سا کہ لوگ فاتحہ پڑھن آوندے نے. فرماندے نے تیسرے دیہاڑے فجر دی نماز تو بعد ایک بابا تے بی بی روندے آئے تے روندے ٹر گئے. فرماندے نے میں پیچھے جا کے پوچھا بابا جی روندے آئے ہو تے روندے ہی ٹر پئے ہو، اصل وجہ کی ہے؟ بابا کہنے لگا کہ میری بیگم جڑی ہے خواجہ صاحب دی مریدنی ہے. کل ساڑھے گھر وچ ایک دوست نے 2 کلو دودھ بھیجیا تے میرا خیال بنیا کہ کھیر نہ پکا کے کھائیے کہ بیوی ہانڈی چ کھیر پکاوے تے چمچا پہ ہلاوے تے منہ چ بول بول کے کہندی ہے پیر اوکھے ویلے کام آوندے نے، پیر اوکھے ویلے نہ جدا ایمان ہے تے بولے نہ پیر اوکھے ویلے. کہندے چمچا ہلاندیا ہلاندیا اچانک چمچا ہانڈی دے پیندے چ زور نہ لگا تے پیندا ٹوٹ گیا. انہوں کوئی پتہ نہیں، یہ چمچا ہلائی جاندی تے کہندی پیر اوکھے ویلے کام آوندے، پیر اوکھے ویلے ہی کہندے جڑے ویلے ہانڈی اتاری کھیر کھا لئی، ہانڈی خالی ہوئی وے گیا تھلے پیندا ہی کوئی نہیں، تھلے پیندا ہی کوئی نہیں، کھیر رڑی کوئی نہیں. کھیر کا کے راز ہوں گے ادھی رات فرما دے بی بی میری بیوی دی خواب وچ پیر جماعت علی شاہ آ گئے. آپ دے دوویں ہاتھ سڑے ہوئے نے، عرض کیتی حضور ہتھاں نو کی ہویا؟ آپ نے فرمایا چلیے نالے پیندا توڑ بیٹھی سے نالے کہندی سے پیر اوکھے ویلے کم آوندے نے. فرمایا تیری ہانڈی تلے ہاتھ رکھ کے کھلوتا رہیا واں کدھرے تیری کھیر نہ رڑ جائے. فرمایا چلیے تھے کی آزمانی ہے قیامت دیاڑے آواز ماری تینوں اوتھے دساں گا پیر کیویں اوکھے ویلے کم